بغیر کسی تاخیر تو جناب واضح شریف بیان فادر نوجوان خطیب پاکستان حضرت مولانا عثمان فیصل الہ آبادی صاحب. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. سارے رنگی رب دے بنائے ہوئے نے کوئی گورا کوئی لال کالا ولا ماء اس بال نو چومدی نہیں جسم دا ہووے بال کالا. کالے رنگ اندر نہیں عیب کوئی جے کر ہووے نام اعمال کالا. کی گوریا مرتبے پاونے نے جڑے پا گیا حبشی بلال کالا. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات سی وقار اللہ تعالیٰ دا بہت شکر ہے اس مالک نے سانو اپنے دین واسطے جمع ہونے دی توفیق عطا فرمائی. اللہ ساڑھے سارے دی اج دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے. میرے تو قبل خطیب اسلام مولانا محی الدین کنگن پوری صاحب بڑا جاندار شاندار خطاب فرما چکے نے اور میرے تو بعد انشاءاللہ العزیز قاری محمد عثمان شاکر صاحب خطیب اسلام مولانا آصف نذیر محمدی صاحب انشاءاللہ اپنے اپنے وقت دے خطابات فرمان گے. میری دعا ہے اللہ تمام علماء کرام دیاں دن رات دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے. اور تسی دیکھ رہے ہو ضلع قصور دی مرکزی قیادت محترم قاری محمد صدیق شاکر صاحب ناظم مرکزیہ ضلع قصور الحاج شیخ القرآن مولانا محمد شفیع طاہر صاحب امیر مرکزیہ ضلع قصور تشریف فرمانے
قاری محمد صدیق صاحب، قاری شریف تبسم صاحب، جتنے بھی علماء کرام اہل علاقہ تشریف لے آئے، اللہ سب دا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جتنے دوست احباب جمع ہو، جنہ دوستاں نے اج دا یہ پروگرام رکھیا، بھائی عثمان صاحب نو اللہ نے بیٹی عطا فرمائی، بیٹی ملن دی خوشی اندر اے دین دی مجلس لگائی، علماء نو دعوت دیتی، اے محنت کوشش کاوش کی تھی۔ دعا کرو اللہ اس بچی نو ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک بنائے۔ اچھی آمین کہہ دیو۔ توجہ کیجئے، جلسے دے عنوان دے پیش نظر اور اس ماہ ربیع الاول دی مناسبت دے نال میں تساں احباب دے سامنے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پہچان کروانا چاہنا کہ نبی رحمت علیہ السلام نو کائنات دی ہر چیز نے پہچانے ہیں، اگر سب تو گھٹ پہچانے ہیں اج دے مسلمان نے پہچانے ہیں۔ آسمان دے فرشتے نبی پاک نو پہچان گئے، زمین دے اوپر پہاڑ موجود نے، اے پہاڑ نبی پاک نو پہچان گئے، زمین دے اوپر درخت موجود نے، اے درخت نبی پاک دی عظمت نو پہچان گئے، جنگلہ دے جانور آپ دی عظمت نو پہچان گئے۔ میں قربان جاواں پتھر نبی پاک دی عظمت نو پہچان گئے، گل مک دی مقاماں آپ دی عظمت نو ریت ذرات بھی پہچان گئے، پانی دے قطرات بھی پہچان گئے۔ توجہ کیجئے، جامع ترمذی دی ایک روایت، ایک فرشتہ نا، پہلے آواز ٹھیک سی تھوڑی جی، آواز کھول دے، ایک فرشتہ اللہ نو جا کے کہندا ہے یا اللہ میں زمین تے جانا ہے۔ اللہ دے نے زمین تے کی لین جانا ہی، آندا یا اللہ جیڑا تیرا آخری پیغمبر ہے نا، آپ دی عظمت بڑی، آپ دا مقام بڑا ہے، میرا جی کردا ہے میں زمین تے جاواں، نالے آپ دیاں زیارتاں کر کے آواں، نالے آپ تے سلام پڑھ کے آواں۔ کون کہہ رہے ہیں؟ اچھی بولو، تسی نہ فرشتے بن کے بولو، تسی انسان ہی رہو، اچھی بولو کون کہہ رہے ہیں؟ کیونکہ انسانہ دی عظمت فرشتیاں نالوں زیادہ ہے۔ توجہ کرو، ذرا گوڑے گاڑے چھڑ دیو، ہوشیار ہو کے بیٹھ جاؤ۔ آؤ توجہ کیجئے، اللہ کہندے نے جا چلا جا، نالے جا کے میرے نبی دیاں زیارتاں کر لیں، نالے آپ دے سلام پڑھ لیں، تے نالے آپ نو جا کے اے بشارت سنا دیں اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا چھڑیا۔ سیدہ فاطمہ دی عظمت نبی پاک دی عظمت دی وجہ تو آئیے توجہ کیجئے، جو میں تمہید دی اندر عرض کیتا ہے، کائنات دی ہر چیز آپ دا مقام پہچان گی۔ بس ایک ایک مثال دیاں، گل مکائیے۔ آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد، نبی پاک دا نام آج مومن تڑپ جاندے نے جناب محمد،
صلی اللہ علیہ وسلم نبی پاک اپنے صحابیاں دے نال مکے دی اندر ہرا پہاڑ تے تشریف لے کے گئے. نبی پاک دے نال جناب ابو بکر صدیق نے، جناب فاروق اعظم نے، حضرت عثمان نے، حضرت علی نے، جناب طلحہ زبیر نے، جناب سعد نے، سات یار نبی پاک دے نال نے. اللہ اکبر اللہ. غور کیجئے، توجہ کیجئے، نبی پاک نے جدوں ہرا پہاڑ تے جا کے اپنا قدم مبارک رکھے ہیں، اے ہرا پہاڑ پہچان گیا ہے، اے جان گیا ہے آج جس پیغمبر نے میرے اوپر آ کے قدم مبارک رکھے ہیں، اس پیغمبر دی عظمت کتنی ہے، آپ دا مقام کتنا ہے. صحابہ کہندے نے جدوں نبی پاک نے اپنا قدم مبارک رکھے ہیں، اے پہاڑ خوشی نال جھومن لگ جاندا ہے. یار نا سمجھ نہیں آ رہی سون دی، تھوڑی جی شور کٹ ہوئے، آواز تھوڑی جی کھل جائے تاکہ محی الدین کنگن پوری صاحب ڈسٹرب نظر آ رہا سی. ہاں ہوں ٹھیک ہو رہی. توجہ کیجئے، صحابہ کہندے نے اسی ویکھیا اے ہرا پہاڑ جھومن لگ گیا، ہلن لگ گیا. تے نبی پاک نے پتہ کی فرمایا؟ آپ فرماندے نے اس کن ہرا، اوے ہرا رک جا، اوے ہرا ٹھہر جا. اے ہرا جاندے جیڑی ہستی مینوں رک جاندا کہہ رہی، اس ہستی دا مقام کنے؟ صحابہ کہندے نے نبی پاک نے رک جاندا کیا ہے تے پہاڑ اسے ویلے ہی رک گیا ہے. اونچی کہہ دیو جے نہیں نہ سمجھے. آؤ تانوں مدینے لے چلیے. مدینے چ ایک پہاڑ ہے جنوں احد کیا جاندا ہے. میں قربان جاواں آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ پاک دے اندر نبی پاک جناب صدیق نال نے، جناب فاروق اعظم نال نے، حضرت عثمان نال نے، چل دیاں آپ احد پہاڑ تے تشریف لے کے آئے. اللہ اکبر اللہ. غور کرے آج دوستوں، جدو نبی پاک نے احد پہاڑ تے اپنا قدم مبارک رکھے ہیں، صحابہ کہندے نے اے احد پہاڑ بھی خوشی دے نال جھومن لگ گئے ہیں، اے ہلن لگ گئے ہیں. نبی پاک فرماندے نے اس بت احد وما علیکا الا نبی او صدیق او شہیدان. آپ فرماندے نے احد رک جان، تیرے تے ایک نبی آیا ہے، ایک صدیق آیا تے دو شہید آئے نے. صحابہ کہندے نے جدوں نبی پاک نے احد پہاڑ نو کہ رک جان تے اے احد پہاڑ اس ویلے رک جاندا ہے. مکے اندر ہرا پہاڑ رک گیا ہے، مدینے اندر احد پہاڑ رک جاندا ہے. اللہ اکبر اللہ. چھانگے منگے دے رہن والے ہو توجہ کرے آجے، سانو بھی نبی پاک نے فرمایا ہے جھوٹ بولن تو رک جاؤ، غیبت کرن تو رک جاؤ، چغلی کرن تو رک جاؤ، چوریاں کرن تو رک جاؤ، ڈاکے مارن تو رک جاؤ، ظلم کرن تو رک جاؤ، کسے دا حق مارن تو رک جاؤ. اللہ اکبر اللہ. اسی کلمہ بھی نبی پاک دا پڑھی جانے ہاں، سارا کچھ بھی کیتی جانے ہاں، سانو جتوں جتوں نبی پاک نے روکے ہیں. آج دا مسلمان نہیں رکدا. او میرے ویر، اے مکے اندر ہرا پہاڑے، مدینے اندر احد پہاڑے، نبی پاک دی پاک زبان چوں اے جملے نکلے نے، اوے ہرا رک جان، اوے احد رک جان. اے دوویں پہاڑ اسے ویلے رک جاندے نے.
اوے پہاڑ رک گئے لیکن اج دا مسلمان نہیں رکدا. اگلی گل بھی سنیا جے اللہ دی قسم سینے ٹھنڈ پہ جائے. آپ فرماندے نے میرے صحابہ گل سنو نا اے جڑا ہو پہاڑ اللہ اکبر اللہ. آپ فرماندے نے اے دا ایک ایک پتھر میرے نال پیار کردا ہے, اے دا ایک ایک ذرہ میرے نال پیار کردا ہے, اے دا ایک ایک کنکر میرے نال پیار کردا ہے. میں قربان جاواں اے پہاڑ کیسا ہے جڑا نبی پاک نال پیار کردا ہے, جڑا نبی پاک نال محبت کردا ہے. اگلی گل سنیے تے سینے ٹھنڈ پہ جائے. آپ فرماندے نے میرے صحابہ سن لو اینو میرے نال پیار تے میں محمد نو اس پہاڑ نال پیار. اوے اس پہاڑ دی عظمت کیا کہنے جدے نال جگاں دے پیر نو پیار, مکی مدنی سرکار نو پیار. اللہ اکبر اللہ. غور کیجئے مسلمانوں دلوں نبی پاک نال پیار کرو, دلوں نبی پاک نال محبت کرو. آج جگاں دے پیر نال سچا پیار کریں گا, آج مکی مدنی سرکار دے نال سچی محبت کریں گا. کل قیامت دا دن ہوئے گا نبی پاک دی محبت ویکھ لے, سرکار دا پیار ویکھ لے. آپ فرماندے نے جڑا دنیا دی زندگی اندر میرے نال پیار کردا رہیا ہے, پکیاں تے سچیاں محبتاں کردا رہیا ہے. آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں انہوں بازو تو پکڑ کے جنت وچ اپنے نال لے جاواں گا. اچھی کہہ دیو ایسی گل سمجھ آ رہی ہے, سارے نو آ رہی ہے, پھر گوڑے کیوں پھڑے ہیں؟ گل سمجھ بھی آ رہی ہے, نبی پاک دی محبت نبی پاک دی شان بھی بیان ہو رہی, تسی گوڑے پھڑی بیٹھے ہو. آ توجہ کرے آجے اے اوہ پہاڑ دے پتھر ذرے کنکر نبی پاک نال محبت کر دینے. آپ کہہ رہے ہیں انہوں میرے نال بڑا پیارے. سرکار فرماندے نے انہوں میرے نال پیارے تے مینوں اس پہاڑ نال پیارے. اے پہاڑے پہاڑے پہاڑ نالوں مسلمان دی عظمت زیادہ ہے. اللہ دی قسم اگر نبی پاک دے نال اج دا مسلمان پکا سچا پیار کرے, دلوں محبت کرے, سرکار فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا بازو تو پکڑ کے نال جنت وچ لے جاواں گا. توجہ کیجئے کائنات دی ہر چیز پہچان گئی ہے. اللہ اکبر اللہ. آپ دی عظمت کی ہے, آپ دا مقام کی ہے. غور کرے آجیں جنگلاں دے جانور نے نبی پاک دی عظمت پہچان گئے. مدینے تو 3 میل دور ایک یہودی بکریاں چرا رہے ہیں. اللہ اکبر اللہ. اس روایت دا کچھ سا صحیح بخاری اندر, باقی طبقات ابن سعد اندر, فتح الباری اندر. توجہ کیجئے اے یہودی بکریاں چراندا پے ہیں, اے دیاں بکریاں نو ایک بھیڑیا پہ گیا, انہیں بکری اٹھائی تے نس گیا. اے یہودی پیچھے لگ گیا, انہیں سوٹیاں مار کے بکری چھڑا لی. او بگیاڑ نسیاں نہیں بھجیا نہیں, اوتھے ہی بہ جاندا ہے. آندا او سلمان میں کنے دناں دا کھاوان, آج اللہ نے میں نو رزق دیتا سی تے میرے کولوں کھولے آئی. جناب سلمان نے گلاں سنیاں, سوچی پہ گئے ایک بگیاڑ ہو کے ایک جانور ہو کے آج انساناں دی طرح گلاں پیا کردا ہے. اللہ اکبر اللہ. اج جناب سلمان سوچی جاندے نے, اے بگیاڑ پھر بولیا, آندا او سلمان تینوں میرے تے بڑا تعجب آ رہا ہے. میں ایک جانور ہو کے ایک درندہ ہو کے انساناں دی طرح گلاں کرنا پیا واں, مینوں تیرے تے بڑا تعجب آ رہا ہے. مدینہ
پاک دی اندر آمینہ دے لال جنت دے ٹکٹ دے رہنے آپ کلمہ پڑھا کے لوگانوں مسلمان کر دے پہنے اللہ اکبر اللہ تے تو جنگل چ بکریاں چرائی جانے کیا تینو جنت دی لوڑی کلنی اللہ اکبر اللہ جناب سلمہ فرماندے نے جدو اس بگہار دے کولوں نبی پاک دا نام سنیا نا جدو اس بگہار دے کولوں اے گلاں سنیاں نے نا اللہ اکبر اللہ میرے تے اینا اثر ہویا میرا دل کرے بکریاں ایتھے چھڑاں تے جا کے محمد دا مرید بن جاواں دل کرے بھی ہونے ہی نس جاواں جا کے آپ دا کلمہ پڑھ کے آپ دا مرید بن جاواں لیکن پھر سوچی پہ گیا بھی بگیاڑ دے بھوکھا ہے کتے بکریاں نہ کھا جائیں اللہ اکبر اللہ گل سنیا جے مسلمانوں گل سنیا جے اے بگیاڑ پھر بولیا آندہ سلمہ ڈرن دی لوڑ نہیں گھبران دی لوڑ نہیں آ سوٹی مینوں دے تیریاں بکریاں میں چرانا تو جا کے محمد دا غلام بن جا جناب سلمہ نے سوٹی پکڑائی اے بگیاڑوں بکریاں ساریاں کٹھیاں کر کے نا اوتھے بیٹھا ہے تے ترجمہ مولانا گرجاخی رحمت اللہ علیہ نے لکھے ہے توجہ کریا جے فرماندے نے اے سلمان کیا جے کر ہونے جاواں میں امال ہے کلا کس دے کول ٹھہراواں میں محمد چھتی جائیں جناب سلمہ نے دوڑا لا دیتیاں اوے دوڑ کے سلمہ پاس نبی دے جامدان جا کے بگیاڑ والا قصہ سنامدان پڑھ کے کلمہ سچا مومن ہو جامدان پہ گیا جنت والے راہی کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے آپ فرماندے نے اوے سلمان گل سن لین پہلی گل تے ایویں اوے سانب لے مال ہن تو اپنا جا کے ایدہ کی مانے اوہ سلمان جنیاں بکریاں بگیانو دے کے آیا سجا کے گن کے پوریاں کر لیں جنیاں بکریاں چھوڑ کے آیا سیں ساریاں جا کے پوریاں کر لیں اگلی گل سنیا جین اوے سانب لیں مال ہن تم اپنا جا کے کو کے بکریوں دا گوشت بنا کے توری بگیاڑ تائیں خوب رجا کے اس رات دکھایا ہی تیرے تائیں اے سلمہ اس بگیاڑ نے تینوں سیدھے رائے پایا ہے تے انہوں کی کھونا ہی کی کھونا ہے کچھ بولو انٹی لے پہ گئے جے بھی جیڑا سیدھے رائے لائے جیڑا تو انہوں جمعہ پڑھائے نمازاں پڑھائے انہوں کی کھونا چاہیے ہے مولانا عبدالسار قمر صاحب نو کھوایا کرو تو انہوں جمعہ پڑھون دے نے نمازاں پڑھون دے نے بچیاں نو پڑھان دے نے ترجمہ پڑھون دے نے تے کدے کو جمعے آلے دن کو جمعرات نو 2 کلو بکرا لے آکے محترم حاجی شفیع صاحب امیر ضلع دے کار کال دیتا قاری صاحب دے کار کال دیتا اوے دین سکھان آلیاں دی خدمت کریا کرو لوگ کنجران دے اتے ہزاراں روپیے سٹ کے فخر محسوس کرتے نے تسی دین والیاں جیڑے دین سکھان والے مسجدان دے امام مسجدان دے خطیب مساجد دے مدرس نے انہاں دی خدمت کر کے فخر محسوس کریا کرو آپ فرماتے نے اوے سلمان تینوں ایک بگیان نے
دین والے پاسے لے آندا ہے تینوں سیدھی راہ تے چلایا ہے اونوں بھکھا نہیں ٹورنا بکرے بلکہ بکری سبا کرنی ہے تے اونوں رجا کے توڑنا ہے ہن کریا کرو گے نا خدمت انشاءاللہ اجے بھی ٹھلے ہو میں تانوں اپنی نہیں کہہ رہا تو اپنی اپنی مسجد جتھوں جتھوں آئے ہو اپنی مسجداں دے اماماں دی خدمت کریا کرو آؤ توجہ کرو اے جنگل دا درندہ ہے بگیاڑ ہے لیکن جنگل چ بہ کے میرے مصطفیٰ دیاں تعریفاں کیتی جاندا ہے پھر کہہ دیو اے جنگل چ بیٹھا سرکار دے تشکرے کیتی جاندا ہے جے نہیں سمجھائی نا آ سنیا جے دھیان نال آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا ایک صحابی چل دیاں جنگل چ رات پہ گئی جنگل چ گزر ہو رہے ہیں جنگل چ لنگ رہے ہیں لنگ دیاں انہیں ویکھیا سامنے ایک شیر آ رہا ہے دھاڑا ماردا ہوندا ہے بڑکا ماردا ہوندا ہے اس شیر نے سمجھیا اج میری خوراک دا انتظام ہو گیا ہے اللہ اکبر اللہ نبی پاک دا صحابی ڈریا نہیں ہے چکیا نہیں ہے اے شیر جدوں قریب آیا اس شیر نو کہندا ہے او شیرا گل سن لین انا صاحب رسول اللہ میں مدینے والی سرکار دا غلام میں مکی مدنی سرکار دا غلام اے میرا جسم تیرے کھان واسطے نہیں بنیا بلکہ محمد تو قربان ہونے بنیا اے میرا جسم تیرے کھان واسطے نہیں بنیا بلکہ محمد دیاں جتیاں تو قربان ہون لی بنیا اس شیر نے جدوں میرے پیر دا نام سنیا جدوں ساڈے رہبر دا نام سنیا اللہ اکبر اللہ اس شیر دے انداز ہی بدل گئے اے دے طریقے ہی بدل گئے اللہ اکبر اللہ اور جس دم شیر اٹھایا پنجام طاقت رہی نہ کائی میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی وا سبحان اللہ جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدمہ دے ول آیا او شیر جڑا بڑکا ماریا سی انہیں مکی مدنی سرکار دا نام سن لیا ہے اے دیتے انہ اثر ہویا ہے انہ اثر ہویا ہے اے شیرن اے صحابی نو زبان حال نل کہندہ پہ ہے تسی نبی پاک دے نوکر اسی تو آڈے نوکر اور جیڑا مکی مدنی سرکار دان غلام بن جائے آپ دا نوکر بن جائے اللہ دی قسم سارا جہان او دا نوکر بن جاندہ ہے او دا خادم بن جاندہ ہے وقت نہیں ورنہ میں تفصیل چی جاندہ اور مثالاں بھی پیش کردہ اللہ اکبر اللہ یعنی کہ نبی پاک دی عظمت نو فرشتے پہچان گئے پہاڑ پہچان گئے جانور پہچان گئے اے غور کیجئے ایک سال ایسا بھی آیا نبی پاک دا سکا چاچا فوت ہو گیا جنہوں نبی پاک نل بڑا پیار بڑی محبت اسے سالی آپ دی غمخار بی بی سیدہ خدیجہ فوت ہو جاندیاں نے اللہ اکبر اللہ نبی پاک بڑے پریشان نے اس سال دا نامی آپ نے عام الحزن رکھ چھڑے ہیں اللہ اکبر اللہ پاک فرمان دینے اے میرے جبریل
میری سرکار بڑی پریشان ہے، آپ دے غماں دا سال آ گیا ہے۔ اللہ جی کی حکم ہے، فرمایا میرے محبوب نو لے کے آؤ نا۔ آپ پریشان نے، آپ نو آسماناں دی سیر کروانی ہے تے جنت دی سیر کروانی ہے۔ سرکار نو بلایا جا رہا ہے۔ میں قربان جاواں، اللہ نے آپ دی دل جوئی واسطے آپ نو آپ دے نال ایک محبت کا اظہار کیتا، آسماناں دی سیر، جنت دی سیر جناب جبریل لین واسطے آئے۔ تے ترجمہ کسی اللہ والے نے انج لکھیا، فرماندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا، ایسے وقت زمین دی طرف دا جا، آکیں جا کے میرے محبوب نو تو ساڑے الفتاں دا آکے مل پا جا، نالے ستاں اسماناں دی سیر کر جا، اپنی دست ساجا ساڑی سن سنا جا، چھتی جامی جبریل نہ دیر لامی، لے کے میرے محبوب نو انج آ جا، جبرائیل تو جاننا ہے، کڑیاں ہوندیاں نے سخت انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں، آج الٹا اس دلدار دیاں۔ نہیں بولے ایڈی ٹلی سبحان اللہ ہیں، اے اچھی کہہ دیو، جے جاگ دیو پھر کہہ دیو، جیڑے ستے نے وہ بھی کہہ دیں، ساری ستے۔ اللہ تہاڈی محبت قبول فرمائے، سارے ذرا مل کے کہو نا سبحان اللہ۔ جبرائیل تو جاننا ہے، اڑیاں ہوندیاں نے سخت انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں، اج الفتاں اس دلدار دیاں، جبرائیل نے ویکھیا وچ حجرے، حضور آرام پر مارنے، اکھاں نیند دے وچ دل جاگدا اے، کال دل دی دور پہنچارنے، پیراں ول کھلو کے جبریل نے تے ہوا پراں دی مار جگارنے، ادب نال جبریل نے عرض کیتی، تانوں باری تعالی بلا رہنے، اوے ادب نال جبریل نے عرض کیتی، تانوں ادب نال جبریل نے عرض کیتی، تانوں باری تعالی بلا رہنے، ملک سارے ہی تک دن رات رام، اوراں طالب نے آپ دے دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں، انتظاریاں آپ سرکار دیاں۔ جناب جبریل آئے، اے پکھا بند کر دو، جناب جبریل آئے تے نال براق لے کے آئے، کی لے کے آئے؟ اچھی بولو، براق لے آئے۔ آپ فرماندے نے میں جدو اسوار ہون لگا نا تے براق بدک گیا، جی میں گھوڑا اڑی کر جاندہ ہے نا اس طرح براق نا بدک گیا، اڑی کرن لگ گیا، توجہ کرے آجے۔ آپ فرماندے نے جناب جبریل نے براق دے کان نال منہ لایا تے انہوں دسیا، اے براق سن لے،
اج جڑی ہستی نے تیرے اتے اسوار ہونا ہے انہاں دا نام محمد صلی اللہ تڑپ جاؤ صلی اللہ علیہ وسلم. میرے اتے اسوار ہونے انہاں دی عظمت کتنی زیادہ ہے، مقام کتنا زیادہ ہے. سرکار فرماندے نے براق میرا نام سن کے پسینیوں پسینی ہو جاندے. اے براق پہچان گئی ہے آپ دی عظمت کی ہے، آپ دا مقام کی ہے. جانور پہچان گئے، پہاڑ پہچان گئے. سرکار فرماندے نے مکے دی اندر ایک ایسا پتھر ہے جدے کولوں میں گزردا سا کانا یسلم علیہ، جدوں بھی اس پتھر دے کولوں میں گزریا ماں آپ فرماندے نے او پتھر چوک چوک کے مینوں سلام کردا رہیا ہے. پتھر پہچان گئے، پہاڑ پہچان گئے، فرشتے پہچان گئے. نبی پاک دی عظمت کتنی ہے، آپ دا مقام کتنے. آئیے میں گل مکان والے پاسے آواں. آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی عظمت نو جنگلاں دے درخت پہچان گئے. صحیح مسلم دی روایت نبی پاک صحابہ دے نال جا رہے نے، چلدیاں رستے دی اندر آپ نو قضائے حاجت دی لوڑ پہ گئی. نبی پاک نے ویکھیا ہے کوئی مناسب جگہ نظر نہ آئی. صحابہ کہندے نے اللہ دے پاک پیغمبر ایک درخت دے کول چلے گئے، او دیاں ٹہنیاں تو پکڑ لیا. آپ فرماندے نے انقادی علیہ باذن اللہ، اللہ دے حکم نال میرے نال چلنا شروع کر دے. صحابہ کہندے نے اسی اکھیں ویکھیا اے درخت نبی پاک دے پیچھے چلنا شروع کر دیندا ہے. آپ ایک ہور درخت کول چلے گئے، او دیاں ٹہنیاں تو پکڑ لیا. آپ فرماندے نے انقادی علیہ باذن اللہ، اللہ دے حکم دے نال تم بھی میرے پیچھے چلنا شروع کر دے. صحابہ کہندے نے اسی ویکھ رہے ہاں جویں اونٹ دے نک اندر نکیل پائی ہوئے، اونٹ اپنے مالک دے پیچھے چل کے جا رہا ہوندا ہے. فرماندے نے اسی اکھیں ویکھیا اے دونوں درخت نبی پاک دے پیچھے چل کے جا رہے ہیں. اے درخت سبق ہی دیندے جا رہے ہیں. او جدا کلمہ پڑھی دا او دے پیچھے چلی دا، جدا کلمہ پڑھی دا او دا کہنا منی دا، جدا کلمہ پڑھی دا او دے گیت گائی دے. او سونیا اسی اپنی برادری پیچھے لگ جانے ہاں، قوم پیچھے لگ جانے ہاں، اپنی مسجد دے امام، اپنی مسجد دے خطیب، اپنے مفتی نے پیچھے لگ جانے ہاں. اللہ اکبر اللہ. لیکن کئی ویلے انج ہوندا ہے ایک پاسے سرکار دے پیچھے لگن دی گل آ جاندی ہے، ایک پاسے برادری آ جاندی ہے. اسی نبی پاک نو اتنا پہچانے ہیں، اسی سرکار دے پیچھے نہیں چل دے، برادری دے پیچھے چل پینے ہاں. ایک پاسے نبی پاک دی بات آ جاندی ہے، ایک پاسے بیٹے دی ضد آ جاندی ہے. اسی اپنے بیٹے دی ضد نو پوریاں کر دینے ہاں، لیکن نبی پاک دے پیچھے نہیں چل دے. اللہ اکبر اللہ. اب ایک لو نام جنگل دے درخت نے نبی پاک دے پیچھے پیچھے چل کے جا رہے ہیں. اللہ اکبر اللہ. آپ تھوڑا جا دور چلے گئے، آپ فرماندے نے التئما علیہ باذن اللہ، اللہ دے حکم دے نال آپس دی اندر مل جاؤ، آپس دی اندر جڑ جاؤ. صحابہ کہندے نے اسی اکھیں ویکھیا اے دونوں درخت آپس اندر مل جاندے نے.
اے درخت مل گئے پر مسلمان نہیں ملتے، اے درخت آپس اندر جڑ گئے پر اج دو سکے پرا نہیں جڑ دے، اے درخت آپس اندر مل گئے اج دو ہمسائے آپس اندر نہیں ملتے، اج دکاندار دے نال حسد کر رہے ہیں، ہمسائے نال حسد کر دے پر آپ رات دے نال ٹوٹیا پھر دے۔ اے مسلمانوں وقت آ گیا مل جان دا، وقت آ گیا جڑ جان دا، اج کفار جڑ گئے نے، اج اسلام دے دشمن جڑ گئے نے پر مسلمان ٹوٹ گئے نے۔ اللہ اکبر، اللہ پرانے پرا دے نال مرن جیون مکا چھڑے ہیں۔ توبہ اللہ میری توبہ، اگر بہناں نے وراثت مانگ لیے آپ نے دروازے تو روک چھڑے ہیں۔ سرکار نے تے فرمایا سی رشتہ داریاں جوڑیاں جن آپس دے اندر مل جاؤ، آپس دے اندر جڑ جاؤ، پاسی ٹوٹ دے جا رہے ہیں۔ اللہ اکبر، اللہ وجہ کی ہے ایک گٹھ زمین دا مسئلہ بن گیا ہے، ایک گٹھ زمین دی وجہ تو پرانے پرانوں چھڑ دیتا ہے۔ اے تسی سنے ہو ایک قصور اندر 4 مرلے دی جگہ تو ایک پرات 4 بھتیجیاں نو قتل کیتا گیا، انہاں وراثتاں دی وجہ تو بہناں نو چھوڑ دیتا گیا، انہاں زمیناں دی وجہ تو قتل و غارت بازار کرم ہو چکے نے۔ اللہ اکبر، اللہ او میرے ویراں اے وراثتاں ایتھے رہ جانیاں، اے پراپرٹی ایتھے رہ جانی ہے۔ کسی اللہ والے نے بڑی پیاری بات لکھی ہے، اوے کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دین ویکھے میں، گل پگوں ہاتھی ہون پین ایک دوجے نو پھڑ دین ویکھے میں، ایک آنکھیں اے دھرتی میری ہے اوٹوئے ٹبے تیرے نے، دوجا آنکھیں اے دھرتی میری ہے اوٹوئے ٹبے تیرے نے، دھرتی نے قیام فقیر ہو ایتاں دوویں وچ ہنیرے نے، نہ میں اے دیاں نہ میں دیاں اے دوویں بندے میرے نے۔ او وراثتاں ایتھے پیاں رہ جانیاں نے، اے زمیناں ایتھے رہ جانیاں نے۔ اللہ اکبر، اللہ بات دور نہ چلی جائے۔ صحابہ کہندے نے اسی ویکھیا اے دونوں درخت آپس اندر مل گئے، آپس دی اندر جڑ گئے۔ اللہ دے نبی قضائے حاجت تو فارغ ہوئے، آپ فرماندے نے ہن اپنی جگہ تے جا کے رک جاؤ۔ صحابہ کہندے نے اسی ویکھ رہے ہاں اے دونوں درخت تر پیندے نے، اپنی جگہ تے جا کے رک جاندے نے۔ اے نے جنگل دے درخت تے آؤ ہن تانوں میں مسجد نبوی چ لے چلا۔ جانا چاہندے ہو؟ اچھی کہہ دیو۔ صحیح بخاری دی روایت مسجد نبوی چ نا ایک کھجور دا سکا تنا نصب ہویا ہے تے نبی پاک دے نال ٹیک لا لیندے نے، آپ صحابہ نو جمعہ پڑھاندے نے، پاس کردے نے۔ ایک دن نہ پیغام آ گیا، ایک عورت نے کلیا یا ایک مرد نے، دونوں روایتاں، کہ میں مسجد چ ممبر بنوا کے رکھنا چاہنی ہاں۔ آپ فرماندے نے ٹھیک ہے، تیرا تحفہ قبول ہے۔ تے اس بی بی نے ممبر بنوا کے کل دیتا، جویں تسی مسجد دیاں ضرورتاں پوریاں کردے ہو، آپ ہی ویکھ کے پکھا لگن والا ہے، سپیکر خراب نے، پمپ خراب ہے، آپ ہی کام کروا دیندے ہو۔ جے نہیں کرواندے تے دعا کرو اللہ کروان دی توفیق عطا فرمائے۔ آپ ہی ویکھیا کرو، اے مسجداں مدرسے اللہ دا نظام ہے، اے ساڈے تعاون نال چل رہے ہیں۔ انہاں مسجداں نو مدرسیاں نو حکومت فنڈنگ کر دی کہ کر رہی ہے؟ تواڈے نہیں کر رہی، پکی گل ہے۔ اس واسطے نا آپ ہی کر دے رہا کرو، اے مسجداں مدرسیاں دا نظام ساڈے تعاون نال ہی چلدا ہے۔ توجہ کرو،
آندھی ہے سرکار ممبر بنوانا ہے، فرمایا بنوا دے، ممبر بن گیا، مسجد آ گیا، تے دن آیا نا جمعے دا، توجہ کرے آج آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم جمعہ دا دن آ گیا، نبی پاک جمعہ پڑھان واسطے ممبر تے آ گئے، او کھجور دا سکا تنا اونے ویکھیا، اج نبی پاک نے مینوں چھوڑ دیتا ہے، صحابہ کہندے نے اے کھجور دا سکا تنا اے میں رویا جویں بچے چیخاں مار کے روندے نے، اے بچیاں دی طرح رون لگ گیا، اج نبی پاک مینوں چھوڑ کے ممبر تے چلے گئے نے، اللہ اکبر اللہ، گل سنیا جے، اللہ دے نبی ممبر تو نیچے آئے، آ کے نو سکے تنے نو اللہ دے نبی نے سینے دے نال لا لیا، صحابہ کہندے نے جدوں نبی پاک دے سینے دے نال لگے آئے، اسے ویلے چپ کر گیا، اسے ویلے خاموش ہو گیا، آپ فرماندے نے میرے صحابیوں اگر میں ممبر تو نیچے آ کے اینو چپ نہ کرواندا اینے قیامت تک روندیاں رہنا سی، اللہ اکبر اللہ۔ اگلی گل سنیا جے، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہیں، آپ فرماندے نے اوے کھجور دیا سکیا تنیا گل سن لے، اگر چاہنا ہے تینوں ایتھے نصب کر دینے قیامت تک لی ہریاں بریاں ہو جائیں گا، اللہ تینوں پاگ لا دیں گے، اللہ اکبر اللہ۔ اگر چاہنا ہے تینوں دفن کر دینے اللہ جنت دی اندر میرا ساتھ دے دیں گے، اے گل سن والی ہے نا، ایک کھجور دا سکا تنا اللہ دی قسمیں ساڈے نالوں سیانا نکلیا، اینوں پتا سی اے جہان عارضی ہے، اے دنیا عارضی ہے، ایک نہ ایک دن مک جانی ہے، ایک نہ ایک دن ختم ہو جانی ہے، اللہ اکبر اللہ۔ ہمیشہ دی زندگی ابدی زندگی جنت دی زندگی ہے، آنا سرکار جی کردا ہے مینوں دفن کر دیو، کل قیامت دا دن ہوئے گا، اللہ جنت دی اندر تہاڈا ساتھ دے دیں گے، میں جنت دی اندر بھی تہاڈیاں زیارتاں کردا رہاں گا، اللہ اکبر اللہ۔ مینوں تینج لگدا ہے اس بانے حال نال کہندا ہوئے گا، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، جدا جدا نہیں رجدا اونچی کہو، بار دا محلہ نہیں بولدا، تسی بھی بولو، سارے مل کے کہہ دیو۔ تساں ویکھے لوگ 12 ربیع الاول دے دن چوکاں چرستیاں اندر نچ دے رہے، ٹپ دے رہے، بھنگڑے پاندے رہے، لوگ نچ دے ٹپ دے بھنگڑے پاندے نہیں شرماندے، تسی نبی پاک دی محبت اندر نہیں بولتے، اور دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، سانو ایو جیا سونا ہور لبدا ہی نہیں، اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، تسی میرے نال مل کے پڑھنا ہے، جدوں میں کہنا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور ساڈے نبی دی اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، اللہ اکبر اللہ۔ کیڑا پیغمبر لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ لو آخری گل سنو بات مکا دیاں، اللہ دے پاک پیغمبر نو کائنات دی ہر چیز پہچان گی، اللہ اکبر اللہ۔ ہجرت دا سفر اللہ دے پاک پیغمبر
پیغمبر مکیوں ہجرت کر کے مدینہ پاک اندر جا رہے ہیں. اللہ اکبر اللہ. راہ جاندیاں اللہ دے پاک پیغمبر نو بھوک لگی پیاس لگ گئی. آپ نے ویکھیا رستے دی اندر ایک خیمہ آ گیا ہے, ایک مکان آ گیا ہے. آپ فرماندے نے میرا صدیق اس گھر وچوں پتہ کیتا جائے, کھان واسطے کچھ لب جائے. جناب صدیق تشریف لے آئے. آ کنڈی کھٹکائی, اندر ایک بڈھی اماں بیٹھی ہیں. میرے صدیق فرماندے نے اماں اسی مسافر لوگ بھوک لگی ہے, پیاس لگی ہے, سانو کھان واسطے کچھ دینا. مائی ویندی ہے پرونے بڑے سونے نے, پرونے بڑے قیمتی نے. گھر وال نظر مار دیے, کھان واسطے شے کوئی نہیں. آندی ہے میں قربان جاواں, ایڈے قیمتی پرونے نے, ایڈے سونے پرونے نے, گھر اندر کھان لی شے کوئی نہیں. ایتھے بہ جاؤ, میرا خامن بکریاں چران گیا ہے, شام نو آئے گا دودھ چوواں گی, تیرے جار جا کے پلا دیواں گی. پرونیاں نو کی پلائی دا بول دے نہیں, اچھی بولو. فانٹا, مرنڈا, پیپسی, کوک انہاں تو جان چھڑاؤ. آپ بھی دودھ پیا کرو تے پرونیاں نو انٹی لے پہ آگا. دعا کرو اللہ خالص نصیب فرمائے. اور پاویں کاپی پی آیا کرو, 100 دی بوتلے تے 100 دی کلو دودھ دے تے دودھ والے پاسے آؤ, بیماریاں بھی مک جان گیاں. آندی ہے ایتھے بہ جاؤ تے شام نو میرا خامند آئے گا, بکریاں لے آئے گا, دودھ چوواں گی, پلاواں گی. تے گھر چ نا ایک لسڑ جی سپڑ جی بکری کونے چ کھڑی. آپ فرماندے نے ابوبکر اس اماں نو کہو بھی جڑی او بکری بننی آ ایدا ہی دودھ چو کے پلا دے. مائی کہندی یہ صدقے جاواں, اے تے بڑی لاغر تے کمزور بکری ہے, اے تے چل بھی نہیں سکتی, دودھ دینا تے دور دی گل ہے. اس واسطے میرا خامد گھر چھڑ جاندا ہے. اللہ اکبر اللہ. آپ فرماندے نے اماں جے دودھ نہیں نہ دیندی تے سانو چون دی ایک باری اجازت دے, جے نہیں دیندی سانو چون دی اجازت دے. اماں دی اے پرونے بڑے سیانے نے, تے میں کہنی آ دودھ دیندی نہیں, آندے نے چون دی اجازت دے. آپ فرماندے نے اماں ایک باری ہاں تے کر. مائی آندی ہے جاؤ جے چوئی جاندی تے چو لو. گل سنیا جے تڑپ جان والی. میری سرکار نے جا کے نا بسم اللہ پڑھ کے بکری دے تھنا نو ہاتھ لایا. اللہ دی قسمیں اے تھان بھی پہچان گئے, ایڈا با برکت ہاتھ ہو سکتا ہے تے محمد کریم دا ہو سکتا ہے. تڑپ جاؤں ایڈیاں برکتاں والا اگر ہاتھ ہو سکتا ہے محمد کریم دا ہو سکتا ہے. توجہ کرے آجے آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم. آپ فرماندے نے اماں کوئی برتن لے آ. مائی نے سمجھیا کھچیاں ترویا گتار نکل آئے گی. مائی کو چھوٹا جا گلاس لے آئی, کوئی برتن لے آئی. نبی پاک نے دودھ چویا تے برتن بھر گیا. آپ فرماندے نے اماں ہور برتن لے آ. مائی ہور لے آئی, او بھی بھر گیا. آپ فرماندے نے اماں ہور برتن لے آ. مائی ایک ہور برتن لے آئی, او بھی دودھ نال بھر گیا. گل سنیا جے آپ فرماندے نے میرا صدیق سب تو پہلا اس اماں نو دودھ پلاؤ. سب تو پہلا اس مائی نو دودھ پلایا. پھر رات دسن والا بندہ عبداللہ ابن اریقت انہوں دودھ پلایا. پھر میرے صدیق نے پیتا ہے. سب تو آخیر تے جگاں دے پیر نے پیتا ہے. میں قربان جاواں آپ تشریف لے گئے, آپ چلے گئے. شاماں پہ جاندیاں نے. ابو معبد واپس آیا, اپنے مکان دی دہلیز تے پہنچیا. گھر وال ویندا ہے, گھر اندر برکتاں ہی برکتاں نے, گھر اندر رونقاں ہی رونقاں نے. اوتھے کھلو گیا تے
دے تڑپ کے آندا ہے ہوندا اے معلوم مرد کامل کوئی آیا ہے رونق تے برکت ساڈا اے بیڑا سوایا ہے بیوی نے دن دا سارا حال سنایا ہے جاندی سواری لنگ گئی بدر منیر دی جو کبسندی ڈٹھی جگاں دے پیر دی آندہ انج لگدا ہے کو ہستی پیرا مار گئیے آندھی ہے ہاں ہاں ایک بڑے سونے چہرے والا بڑے سونے مکھڑے والا ایک رہبر لنگے ہے ایک رہنما لنگے ہے اللہ اکبر اللہ آندہ ہے میں نو دسن آپ دا رنگ کیسا سی آپ دا قد کاٹھ کیسا سی آپ دی طبیعت کیسی سی آپ دا بول چال کیسا سی گل بھی رو مکن لگی ہے ایدی بیوی تڑپ کے آندی ہے اللہ اکبر اللہ اوے کہندی ہے بیوی او دین صفت نرالی بے رنگ سی گورا موڈے کملی سی کالی بے قادسی میں آنا چال نرم تے آلی بے سونا جوان ہاتھ نہیں اسے ویلے تڑپ گیا آندھا مینوں دسنا آپ دا رنگ کیسا سی آپ دا حسن و جمال کیسا سی ایدی بیوی تڑپ گئی آندھی ہے حسن و جمال اس دا سب تو کمال وین حسن و جمال اس دا مولانا عبدالستار قمر صاحب تواڈیاں محبتاں اللہ قبول فرمائیں حسن و جمال اس دا سب تو کمال وین چہرہ چمکیلا جویں چمکدا لال وین رنگ سی سفید سر تے کالے سی بال وین سونا جوان حد نہیں اسے ویلے تڑپ کے آندا ہے مینوں اے تے دسنا آپ دا اخلاق کیسا سی آپ دی طبیعت کیسی سی اسے ویلے بیوی آندی ہے نرم طبیعت بول مٹھڑے سی بول دا ویرو چنگا بولیا کرو سونا بولیا کرو مٹھا بولیا کرو کئی بندے جدوں بھی بول دینے جی میں لوگ کہندے نے مردہ بولے تے کفن پھاڑے اتنا برا بول دینے سونا بولیا کرو نرم طبیعت بول مٹھڑے سی بول دام انج پہ لگے جویں موتی سی رول دام گل دا بل کنڈی راز دی کھول دام ایویں طول فضول بولے نہیں انہیں جدوں یہ گلاں سنیاں آندا یہی گلاں میں تراں چپڑیاں سی یہی گلاں میں انجیل چپڑیاں سی اسے ویلے پہچان گیا آندا کیے بیوی نو کہندا اے او تاں نبی غفاری سی جس دی خاطر ایتھے میں عمر گزاری سی کیوں نہ روکیو دین سونی سواری سین کردہ زیارت میں اس ہادی بشیر دین جو کب سندی جٹھی جگاں دے پیر دی دوڑاں لا کے پیچھے تر گیا نس کے پیچھے چلا گیا آپ نو مل کے نا آپ دا کلمہ پڑھ کے آپ دا مرید بن گیا تے او جڑی بکری سی نا
جنہوں سرکار نے ہاتھ لائے سن تفسیراں والیاں لکھیا ہے سیرت نگاراں لکھیا ہے اے بکری آپ دے چلے جان تو بعد 1 سال نہیں 5 سال نہیں 10 نہیں بلکہ 18 سال زندہ رہی 18 سال ہی دودھ دیندی رہی میرے پیر دے ہاتھ لگ گئے ایڈیاں برکتاں والا پیغمبر ایڈیاں شاناں والا پیغمبر اللہ آپ تے کروڑاں درود و سلام دی برکھا برسائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین